اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک لائیو سٹریم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ جناب، پاکستانی ٹائم دے مطابق روزانہ 7:30 وجے براڈ تہاڈی خدمت وچ لے کے حاضر ہوئی دا ہے۔ اک نویں براڈ دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا، ہمیشہ انسان دا بھلا چاہندا تے ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ الحمدللہ ساون دا مہینہ لگا ہویا، رحمت دی برسات ہو رہی ہے۔ تہاڈی طرف وی یقیناً بارش ہو رہی ہونی۔ جس طریقے کوئی دوست تشریف لے کے آؤندا ہے اور مینوں آواز دے بارے دسدا ہے کہ آواز کس طریقے دی آ رہی ہے، تے میں اپنی گل بات نوں اگے لے کے چلدے ہاں۔ جتنے تک میری آواز جا رہی ہے، جیہڑے مینوں سن رہے ہو، ساریاں نوں جناب میرے کول دعا ساریاں واسطے کہ اللہ پاک تہانوں اپنی حفاظت وچ رکھے، خوش باش رکھے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، اج اسی اک سفر وچ آئے، انشاءاللہ تعالیٰ تہانوں اوہ سارا نظارہ پنجابی وسیب یوٹیوب چینل توں مل جائے گا، تسی جا کے ضرور وزٹ کر لینا۔ یہ مٹھی نہ ہوگا، مٹھی ہوگی۔ ہاں۔ پنجابی وسیب دے معزز ناظرین جیہڑے سانوں سندے نیں، سانوں ویکھدے نیں، امید ہے کہ سارے خیریت نال ہوسن۔ میری دعا وی ہے کہ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اج جناب ساڈی تیاری ہے لاہور تے، لاہور توں اگے میں جانا میں وزیر آباد، اور اجے تک اسی ساہیوال پاک اپنا باہرلے اڈے تے رکے ہوئے ہاں۔ انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد اتھوں اسی نکل رہے ہاں۔ جیہڑے لوگ مینوں سن رہے ہو، ویکھ رہے ہو، اللہ کریم تہاڈی خیر کرے۔ پاکستان دی سرزمین تے جیہڑے آ رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے جا رہے نیں، ساریاں نوں کہواں گے خدا حافظ۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ جی جناب، کون ساڈے نال تشریف لے کے آئے نیں؟ ندیم بھائی آئے نیں میرا خیال ہے۔ ندیم صاحب، میں نکل رہیا جناب وزیر آباد واسطے۔ اسی تھوڑی دیر توں بارش ہو رہی تے بارش توں فوری بعد جناب ساڈا جتنے کہ آپ براڈ تے آ چکے ہو، براڈ لائک کر دیو۔ لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ صبح بخیر پروگرام تسی ویکھدے پئے ہو اور روزانہ پاکستانی ٹائم دے مطابق 7:30، 7:30، 7:45 وجے پروگرام تہاڈی لائیو خدمت وچ حاضر ہوئی دا ہے۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ خیال ٹی وی تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں اور اوہنوں ضرور وزٹ کر لینا۔ آواز تہانوں میری صحیح آ رہی؟ کوئی بندہ اگر میسج کر کے مینوں دس سکدا تے جناب ضرور دس دینا کہ آواز کس طریقے دی آ رہی ہے، آواز ٹھیک آ رہی ہے کہ نہیں آواز ٹھیک آ رہی، ایہہ ضرور تسی دس دینا۔ اللہ پاک تہاڈے ایمان دا، تہاڈی جان دا بھلا کرے۔ دو چار شعر وی نیں اور گلاں باتاں نیں ساڈے کول رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں تے کچھ میریاں گلاں۔ جناب سانجھے پنجاب توں پریتم کمبوج، سردار پریتم کمبوج آئے نیں، تہانوں اسی ویلکم آکھنے اپنی براڈ تے۔ تسی جناب ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ آواز کس طریقے دی آ رہی ہے پریتم کمبوج، مینوں آواز دے بارے ضرور اپڈیٹ کر دینا۔ پریتم کمبوج دا تعلق چڑھدے پنجاب دے نال ہے جناب۔ سردار برادری آکھدے پئے نیں گڈ مارننگ جی، گڈ مارننگ ہو گیا تہانوں پریتم کمبوج۔ آواز کس طریقے دی آ رہی ہے، آواز دے بارے مینوں ضرور آگاہ کر دینا تاکہ میں اپنی گفتگو نوں جاری و ساری رکھ سکاں۔ پریتم کمبوج صاحب، تسی سناؤ، تہاڈی طبیعت صحت کیویں ہے؟ اج کچھ لوکاں دا انتظار وی ہے، جیہدے وچ ثقلین بھائی نیں جنہاں دا تعلق سیالکوٹ دی سرزمین دے نال ہے، اور محترمہ صغریٰ بتول صاحبہ جیہڑی عرب دی۔ بالکل صحیح ہے آواز جی، بے حد شکریہ تہاڈا۔ تسی مینوں اپڈیٹ کر رہے ہو بھائی پریتم کمبوج صاحب، میرے بردر، تسی سدا سلامت رہو۔ تہاڈی طرف بارش دا کی حالات ہے؟ بارش ہو رہی ہے یا کہ نہیں ہو رہی؟ ساڈے کول تے الحمدللہ بارش ہو رہی ہے۔ اس ٹائم میں ساہیوال دے باہرلے اڈے، فیصل موڑ دے اڈے میں رکیا ہاں تے اتھوں اگے اسی جانا ہے انشاءاللہ تعالیٰ۔ وزیر آباد دا سفر ہے ساڈا۔ ایک دم مست ہے جی، بے حد شکریہ پریتم کمبوج، تہانوں تہاڈا میں شکر گزار ہاں کہ تسی جناب ساڈی براڈ تے آ کے ساڈا بادل ہیں جی، جے ساڈے پاسے بدل نیں، ساڈے پاسے بارش ہو رہی ہے، ساڈے پاسے میں تہانوں بیک کیمرے تے دکھا سکنا واں، بارش ساڈے پاسے ہو رہی ہے۔ ایہہ چیک کرو، بارش ہو رہی ہے۔ اسی باہرلے اڈے رکے ہوئے آں جناب ایتھے، انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر توں بعد اسی فیر ایتھوں نکلاں گے۔ تے جی، اج ہو سکدا ہے اپنا پریتم کمبوج، میں ثقلین بھائی نوں سیالکوٹ وچ مل کے آواں۔ ثقلین بھائی جیہڑے نیں، اوہ میرا انتظار وی کر رہے نیں۔ وزیر آباد توں سیالکوٹ لاگے ای ہے انشاءاللہ تعالیٰ۔ اوکے جی، اوکے، اوکے کر لو جناب۔ دو چار شعر نیں ساڈے کول، شعر سنو گے تے لطف اندوز ہو جاؤ گے کہ جتھے پینڈا مک جاندا اے، جتھے پینڈا مک جاندا اے، چلدا پہیا رک جاندا اے۔ سوچاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا اے۔ سوچاں دا گھڑمس جے ہووے، اکھ دا پانی سک جاندا اے۔ اور بندہ بازی ہار جاندا اے، جتھوں چالا اوک جاندا اے۔ اے جناب، بے پناہ شکریہ تہاڈا۔ میں تہاڈے نال شعر وی سانجھے کرنے نیں اور گلاں باتاں وی کرنیاں نیں۔ صبح صبح دا وقت ہو چکا ہے، تہاڈی وی صبح دا آغاز ہو چکا ہے، ساڈی وی خوبصورت صبح دا آغاز الحمدللہ ہو گیا ہے۔ اور ایہدا واچ ٹائم the مسئلہ بنیا ہویا، 1 سال توں میں براڈ کر رہیا، 1 سال توں میں لائیو آ رہیا تہاڈے نال۔ سال مکمل ہون دی وجہ توں ایہدا ہن جیہڑا واچ ٹائم ہے، اوہ یوٹیوب نے گھٹ کرنا شروع کر دتا۔ تساں سارے دوستاں نوں گزارش ہے کہ جناب، تھوڑا جیہا تعاون فرماؤ اور ایکٹیو ہووو تھوڑا جیہا چینل تے، تاکہ واچ ٹائم جیہڑا ہے اوہ گھٹ نہ ہووے۔ واچ ٹائم ساڈا 2200 توں اتے ہو گیا سی، لیکن کل دا اوہناں نے کٹنا شروع کر دتا۔ تے تہاڈا بے پناہ شکریہ اگر تسی میرے نال تعاون فرمیندے ہو۔ خیال ٹی وی دا مسئلہ ہے، خیال ٹی وی تے ویوز نہیں آ رہے اور پنجابی وسیب the watch time نہیں پورا ہو رہیا۔ تہاڈے تعاون نال ہی ہونا ہے، انشاءاللہ تعالیٰ تے ہو جانا ہے۔ اور اک شعر مزید وی سنو کہ مینوں تے نہیں لبھدا اپنا حال گواچا ہویا، توں لبھنا ہے پچھلا پورا سال گواچا ہویا۔ اج ویلا ای سانبھ لویں جے ایہہ سوغات خدائی، مڑ کے نہیں لبھنا حسن جمال گواچا ہویا۔ جناب، بالکل وقت نوں انجوائے کرنا چاہیدا۔ بارش دے موسم نیں، ٹھنڈ ہو چکی ہے جناب، ٹھنڈ ہو چکی۔ تہاڈے پاسے وی یقیناً ٹھنڈ، سردی دی آمد آمد سمجھ لو، کیونکہ ساون آکھدے نیں نا، سردی دا پہلا مہینہ ہی ہے۔ ساون لگ چکا ہے۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا ہے، پانیاں کولوں وی دور رہنا ہے۔ اور انہاں دناں دے وچ نا، خاص کر پنڈاں تھاواں تے بارش دے دوران کھمبیاں دے وچ بڑا کرنٹ آ جاندا ہے۔ جناب، اپنے بچیاں نوں تے خود وی اوہناں توں محفوظ رہنا جناب، جیہڑے کھمبیاں دے وچ، زیادہ تر میٹر کھمبیاں دے نال ہی لگے ہوندے نیں اور فیر کھمبیاں دے وچ کرنٹ آ جاندا۔ ساڈے کول اک واقعہ پیش آیا، اسے طریقے بارش آئی ہوئی سی اور بندہ مجھی لے کے جا رہیا، مجھی پیاون واسطے۔ ادوں اوہناں نے پانی چ پیر رکھیا تے تن مجھی اوتھے نا اوہناں نوں کرنٹ لگ گیا، جیہدے نال اوہناں دی موت ہو گئی۔ اس واسطے جناب، بارش دے دناں دے وچ تسی کھمبیاں کولوں دور رہنا ہے، دور نہ رہ سکو جناب، تے تسی جناب فیر اتنا ضرور کرنا ہے، اتنا ضرور کرنا ہے کہ کھمبیاں کولوں تھوڑا جیہا دور رہنا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اچھا، میں مناسب سمجھیا کہ میں کہیا ایتھے وی ساڈی براڈ اج ہونی چاہیدی، اسی گل بات کوئی کردے رہیے۔ پریتم جی، سنی بھگت جی ہوراں دے بارے دسو۔ سنی بھگت جی ہوری ودھیا نیں، کتھے ہوندے نیں اج کل؟ کدی کوئی نہیں جناب، نال کوئی میل ملاپ نہیں ہو رہیا، کدی براڈ تے نہیں آ رہے۔ اوہدی اج کل کی ایکٹیویٹی ہے، کی کر رہے نیں اج کل، ضرور سانوں جناب دس دینا۔ میں براڈ نوں شیئر کرنا چاہ رہیا مزید دوستاں دے نال وی، جیہدے وچ ہو سکدا باقی دوست وی تشریف لے کے آون اور ساڈی صبح دا آغاز تہانوں ویکھ کے سوہنا تے سنکھا ہو جاوے۔ کافی مطلب سال پورا ہی ہو گیا براڈ کردے پئے، دن وی تے رات وی۔ واچ ٹائم تے ودھ رہیا سی، لیکن ہن جدوں سال ختم ہویا، فیر یوٹیوب دی پالیسی ہے، اوہنے واچ ٹائم کٹنا وی ہوندا ہے۔ واچ ٹائم اوہنے کٹنا وی ہوندا ہے تے ہو سکدا ہے کہ واچ ٹائم آہستہ آہستہ یوٹیوب کٹنا وی شروع کر دے۔ اس واسطے جتنے کہ احباب براڈ تے آندے ہو، اس توں بعد اس چیز نوں کر لیا کرو۔ بھائی محمد ثقلین صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید ہو گیا۔ ثقلین بھائی آئے نیں ساڈے نال سیالکوٹ دی سرزمین توں، بڑے ساڈے پیارے ویر نیں۔ اج میں وزیر آباد دا میرا پروگرام بن رہیا، اگر ویکھنے آں کہ وزیر آباد توں اگے اسی تہانوں مل سکنے آں کہ نہیں مل سکدے۔ تہاڈے پاسے یقیناً بارش ہو رہی ہونی، ساڈے کول تاں الحمدللہ بارش ہو رہی ساڈے کول۔ تہاڈے کول بارش ہو رہی ہے کہ نہیں ہو رہی، ضرور تسی کمنٹ کر کے ضرور دس دینا۔ ثقلین بھائی آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ جناب، بالکل بالکل ٹھیک ہے جناب۔ سنی اور پورا پریوار اوہناں دا ٹھیک ہے جی، ماشاءاللہ جو ٹھیک نیں۔ ثقلین بھائی، کی آکھدے ہو؟ اسی وزیر آباد دے واسطے، میں گڈی چ بیٹھا سی، وزیر آباد واسطے نکل رہے ہاں تے انشاءاللہ تعالیٰ اللہ خیر سکھ رکھے تے اسی کوئی 12-1 بجے وزیر آباد اسی پہنچ جاواں گے اور اگے ویکھاں گے کہ تہاڈے نال ملاقات اگر آسانی نال ہو سکی، چلو زیادہ نہیں تے کوئی 1 گھنٹے دی ملاقات تہاڈے نال ہو گئی۔ کوشش اسی کرنی ہے کہ تہانوں میں فون تاں ہی نہیں کیتا کہ ہو سکدا کہ اگے ساڈا کیویں دا پروگرام بنے۔ اگر پروگرام بن گیا تو فیر تہاڈے زیارت کر کے آنی، تہاڈے نال مل کے آنا جناب۔ آج سیالکوٹ بارش ہے۔ بالکل جی، سارے ساہیوال وچ وی بارش ہو رہی۔ میں ساہیوال کھلوتا، اس ٹائم ساہیوال وچ بارش ہو رہی۔ ساہیوال فیصل موور they اڈے میں کھلوتا جناب، اور اتھے بارش کافی ساری ہو چکی ہے۔ تے تہاڈے مطلب سیالکوٹ ساون جو لگا ہویا، ساون دے مہینے وچ بارشاں ہوندیاں نیں۔ اور میں دوبارہ اک واری گل دہرا دیواں کہ جیہڑے کھمبے ہوندے نیں نا، ایہہ کھمبے بجلی والے، ایہناں دے نال اکثر میٹر لگے ہوندے نیں۔ اور ساڈے گوانڈھ اک حادثہ ہویا کہ میٹر دی وجہ توں اوہ جیہڑی اتے اوہدی گھوگھی جیہی نہیں ہوندی، گھوگھی تے جیہڑی تار بدھی ہوندی، اوہ تار کھمبے نال اٹیچ ہو گئی تے اوہ اتھوں مجھاں لواون واسطے بندہ جا رہیا۔ شکر ہے کہ اس بندے دی اپنی جان بچ گئی۔ مجھاں جیویں ہی پانی چ پیر رکھیا تے اوہناں نوں جناب کرنٹ لگ گیا۔ اس واسطے جدوں وی بارشاں دے موسم آون، اپنے بچیاں نوں آگاہ کرو، خود وی محتاط رہو کہ کھمبیاں دے نزدیک نہیں لنگھنا۔ ہو سکدا ہے کیونکہ نظام جیہڑا بجلی دا ہے نا، ایہہ پرانا ہو چکا ہے، ایہنوں ہن اپڈیٹ کرن دی ویسے ضرورت ہے۔ حکومت نوں چاہیدا ہے کہ ایہنوں اپڈیٹ کرے۔ جیہڑے میٹر کھمبیاں نال لگے ہوئے نیں یا جیہڑیاں تاراں شارٹیج نیں، اوہ جدوں وی ہوندی ہے جناب بارش، کہاں، کی آکھدے پئے ہو جناب؟ آپ 4 گھنٹے میں سیالکوٹ پہنچ جائیں گے۔ اسی جناب وزیر آباد جانا، چھوٹا جیہا کم ہے اوتھے وزیر آباد توں، فیر اسی اگر ٹائم نکلے تو فیر تہانوں اسی مل کے ضرور آنا۔ آج محمد علی بھائی، welcome, welcome to you. جناب میں کوشش کر رہیا کہ اللہ کرے اوتھوں سانوں ٹائم ملے اور اسی اپنے وی پیارے ویر ثقلین بھائی دی زیارت کر کے آئیے۔ گڈی تے ویسے ساڈی اپنی ہی ہے، لیکن اوہ بھائی نکلن لگے نا، اتھے ذرا رک گئے ہاں اسی۔ انشاءاللہ تعالیٰ نکل رہے ہاں اسی، آ رہے ہاں انشاءاللہ تعالیٰ۔ تے سناؤ ثقلین بھائی، تہاڈی طبیعت، صحت، تصور علی دے کی حال چال ہے اور باقی لوگ سارے ٹھیک نیں؟ تے تہاڈے سارا پریوار، ساڈا پورا خاندان ٹھیک ہے؟ میری دعا وی ہے کہ اللہ پاک تہاڈے پورے خاندان نوں ٹھیک رکھے۔ پریتم کمبوج، السلام علیکم۔ ست سری اکال۔ پریتم کمبوج میرا خیال چلا گیا۔ پریتم کمبوج میرا خیال چلا گیا۔ بہرکیف، ایہہ میں براڈ کرن دا میرا مقصد ایہہ ہے، صرف دسنا چاہ رہیا ساں، ایہہ زیادہ کوئی لمی چوڑی براڈ نہیں ہے۔ تے میں آکھیا بھئی چلو ساڈا جیہڑا ٹائم ہے نا، ٹائم وچ اسی براڈ تے ضرور آئیے تاکہ لوگاں نوں پتہ چلے کہ براڈ تے اسی آؤندے ضرور ہیں اس ٹائم، کیونکہ ہن چھٹی نہیں کرنی اسی، 8:30 بجے والی براڈ جیہڑی ہے، اوہ توں چھٹی نہیں کرنی۔ اور اسی رکے ہوئے ہاں جناب فیصل موڑ دے اڈے، اور اتھوں نکلنا ہے تے اسی۔ ہم ٹھیک ہیں ثقلین جی۔ جناب پریتم کمبوج اتھے ہی نیں، میں تے آکھیا چلے گئے نیں، پئے آکھدے نیں بھئی اسی ٹھیک ہیں، بالکل خوش باش ہیں۔ اللہ تہانوں ٹھیک ہی رکھے اور تسی سدا سلامت رہو۔ جی بالکل، تسی ٹھیک ہی رہو، اللہ پاک تہانوں ہمیشہ حفاظت وچ رکھے۔ اچھا جناب ثقلین صاحب، کتنیاں کو بارشاں ہوئیاں نیں؟ رات نوں وی بارش ہوئی ہے ساڈے کول، تے ہن دن نوں بارش ہوئی، رات نوں بدل بنے رہے لیکن بارش تھوڑی گھنی ہوئی تے ٹھنڈ ویسے بن گئی، سردی جیہڑی ہے نا لگن لگ پئی سی۔ بہت میری لائیو کا ٹائم ہو گیا ہے جی۔ بالکل جی، تہاڈی لائیو the time ہو گیا ہے، تسی اپنی لائیو نوں آن کر لو۔ ساڈا جیہڑا لائیو ہے، اسی 8 بجے دن نوں کرنے ہونے، رات نوں اسی 8 بجے کرنے ہونے، 12 بجے دن نوں، دن رات اسی ایہہ کرنے ہاں لائیو۔ جیہدے کہ واچ ٹائم the بڑا مسئلہ پھسیا ہویا، واچ ٹائم ہی نہیں پورا ہو پا رہیا۔ بہرحال امید ہے کہ انشاءاللہ تعالیٰ ہو جائے گا، بہت جلد ہو جائے گا۔ اج دا جیہڑا ولاگ ہے جناب، ایہہ ساڈے گھر توں لگ کے، ناشتے کرن توں لگ کے سیالکوٹ تیکر اج دا ولاگ ہے۔ تسی جناب ساڈے ولاگ ویکھنا، جدوں ولاگ اپلوڈ کراں گا، ضرور ویکھ لینا کہ اسی گھروں نکلے ہاں اور اسی جی کس طریقے سفر کیتا ہے۔ تے میری فیملی الحمدللہ سب جی، اللہ پاک تہاڈی فیملی نوں ہمیشہ سلامت رکھے، خوش باش رکھے، اور تسی تہاڈے گھر چ امن سکون اور تہاڈے گھر وچ دن دو گنا تے رات چار گنا اللہ تہانوں ترقی عطا کرے۔ اچھا جناب، تہانوں ولاگ مل جائے گا، تسی ولاگ نوں اینڈ تک ویکھ لینا۔ تے میرا براڈ تے آون دا صرف اور صرف اتنا ہی مقصد آ کہ ساڈی چھٹی نہ ہووے، تے 8 وجے والی جیہڑی براڈ ہے، ایہدی چھٹی نہ ہووے۔ خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل، اوہنوں ضرور وزٹ کرنا، اس تے ویڈیو اپلوڈ کیتی ہوئی۔ اور اسی اج ساہیوال توں وزیر آباد تک دا جیہڑا ولاگ ہے، اوہ آپاں اپلوڈ کراں گے انشاءاللہ تعالیٰ تھوڑی دیر جدوں پہنچ گئے اتھوں تک۔ تسی ضرور دیکھ لینا۔ تے تھوڑا جیہا تعاون فرماؤ تاکہ جیہڑا چینل ہے اوہ اپنا پورا کر جاوے۔ جناب، ہمارے یہاں رات کو بھی بارش تھی، ابھی بھی بارش ہے۔ ساڈے کول ہن ایس ٹائم بارش ہے ساہیوال وچ۔ رات نوں بارش ایتھے تھوڑی گھٹ ہے، اتنی زیادہ نہیں بارش ہے۔ رات نوں بارش گھٹ ہے تے ہن ایس ٹائم بارش ایتھے ہے۔ بہرحال اللہ پاک بارشاں توں محفوظ رکھے، اپنی رحمت دی بارش دیوے، ایسی بارش نہ دیوے جیہڑی کہ انساناں واسطے زحمت بن جاوے۔ اور باقی بارش رحمت ہے، ایہدے نال درخت وی، انسان وی، چرند پرند ساریاں دی گرمیاں جیہڑیاں دور ہوئیاں نیں۔ بارش رحمت ہے، لیکن ہووے اللہ کرے رحمت دی ہی ہووے۔ کی آکھدے ہو جناب، براڈ نوں مینوں بند کرنا چاہیدا کہ جاری رکھنا چاہیدا؟ میں جناب براڈ بند کرنا چاہ رہیا ہاں تاکہ اسی اپنے سفر دا آغاز کر سکیے۔ اور ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ یار زندہ صحبت باقی، ملدے ہاں انشاءاللہ تعالیٰ دوبارہ دن دے کسے ٹائم اس براڈ کر لواں گے۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے۔